دنیا دے اندر دنیا دی زندگی گزارن واسطے انسان اعلیٰ تو اعلیٰ بلڈنگ بنائے گا، دنیا دی زندگی گزارنے واسطے اللہ تو اللہ مکان بنائے گا، لیکن اللہ رب العالمین نے فرمایا لوگو اے دنیا دے اندر بنانا عارضی، لیکن جدو میرے کو آؤ گے میں اللہ رب العالمین تانوں بہترین ٹھکانے دیاں گا اور تواڈے واسطے خوش خبریاں ہون گیاں، کیتے جناب ہوراں دیاں خوش خبریاں، کیتے جناب ونس ونے پھل تے فروٹ ہون گے، کیتے ونس ونے محل ہون گے، کیتے اللہ رب العالمین دا دیدار ہوئے گا، کتے لوگانو اے خوشخبریاں دیتیاں جان گیاں۔ اس بندے نے دنیا دی زندگی دے اندر میرے پیغمبر تے درود پڑھیا سی، اج پیغمبر دا گوانڈ مل جائے گا، کنہ لوگانو دسیا جائے گا اے نے دنیا دے اندر میرے پیغمبر دے تے درود پڑھیا سی، اس بندے نو میرے پیغمبر دی زیارت نصیب ہوئے گی۔ اس بندے نے دنیا دے اندر درود پڑھیا، اس بندے نو میرے پیغمبر دی سفارش جناب حائل ہو جائے گی، اس دے حق اندر شامل ہو جائے گی۔ کئی لوگ ایسے ہوں گے اللہ رب العالمین ان لوگوں واسطے بہترین خوشخبری یہ ہوئے گی، اللہ رب العالمین فرمان گے اوے میرے جنتی نوابو جنت دے اندر کوئی اور چیز دی بھی خواہش ہے، کوئی اور چیز بھی منگنا چاہتے ہو تے سارے دے سارے بول کر کے کہیں گے اللہ سونے جنت مل گئی ہے، جنت دے اندر محلات مل گئے نے، جنت دے اندر حورا مل گئیاں، اے جنت دے اندر سارا کچھ مل گیا ہے۔ اللہ فرمان گے میرے بندے ہو ہجے بھی ایک چیز دی توانو تمنا ہے، ہجے بھی ایک چیز دی کمی ہے، کہن گے اللہ سونیا اور کوئی چیز نہیں چاہی دی، سارے دا سارا کچھ مل گیا ہے اور نہیں کوئی چیز چاہی دی۔ اور جس وقت اللہ رب العالمین پھر اپنا دیدار کران گے، اللہ رب العالمین اپنی پنڈلی مبارک دیو تو کپڑا اٹھان گے، پردہ اٹھایا جائے گا، اے سارے دے سارے جنتی پھر سجدے دے اندر گر جان گے، کہن گے اللہ سونیا ہاں بالکل جنت مل گئی ہے، پر ایسی چیز دی سانو ضرورت سی، ایسی چیز دی سانو تمنا سی۔ کہنا دے لوگو اگر اللہ رب العالمین دا دیدار کرنا ہے پھر دنیا دے اندر اوے نیک اعمال کرنے پھین گے، اگر اللہ رب العالمین دو ویکھن دا دل کردا ہے اوے میں جنت اندر جاواں تے اللہ دا دیدار ہو جائے، میرے پیغمبر دا دیدار ہو جائے، پھر میرے پیغمبر دی سیرت دے مطابق اپنی زندگی نو گزارنا ہوئے گا، اوہ دنیا دی زندگی دے اندر اللہ رب العالمین نو منانا ہوئے گا۔ اس دنیا دی زندگی دے اندر اللہ رب العالمین دے نال اپنا تعلق بنانا ہوئے گا، اتے نمازی بن جاؤ، عبادت گزار بن جاؤ۔ پچھلے جمعے بھی میں نماز دے بارے پڑھایا کہ کہنا دے لوگو نمازی بن جاؤ، کل قیامت دا دن ہوئے گا، سب تو پہلے نماز دے بارے سوال کیتا جائے گا۔